کشکول لے کے چلا جنت کی جستجو میں، پھر سمجھو کشکول لے کے چلا جنت کی جستجو میں، دیکھا رضا کا روزہ تو نیت بدل گئی، دیکھا رضا کا روزہ تو نیت بدل گئی۔ ممبر مظلوم کربلا پہ خطاب فرمانے کی سعادت حاصل کریں گے ذاکر مسافر شام، ذاکر جناب سید نجم الحسن شرازی آف بلوار، آل محمد دی ذات بلند تر صلوات۔ دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا وذلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج۔ رب صلی اللہ محمد وآل محمد، الہی مجلس عزا عظیم بارگاہ قبول فرما۔ میرا اللہ حاضرین مجلس دے مرحومین اس شہر دے جتنے مومنین و مومنات اس دنیا تو چلے گئے، اور خصوصاً بانیان مجلس دے گھر دے جتنے مرحومین ان ذکر حسین دا صدقہ تمام مرحومین دے درجات مزید بلند فرما۔ آمین کیوں نہ واقع رہے، جڑی دعا کے دائی نہ قبول ہوئے مولا دے ذکر اچ قبول ہو۔ دعا میں کر رہے ہیں، چلو اس دعا واسطے امین نہیں تو کوشش کرو اپنی دعا ذہن اچ رکھے امین آکھو، یقیناً اللہ اس ذکر دے صدقے بارگاہ اچ قبول کر لس۔ میرے اللہ جتنے بزرگ عزادار امام دی صف تے تشریف فرمانے اور جتنے بیماراں دی شفا یابی واسطے مینوں دعا کی جاندی ہے، ذکر دا صدقہ بیماراں نو شفا کاملہ واجلہ عطا فرما۔ جڑے بے اولاد مومنین نے اور خصوصاً جڑیاں جھولیاں سکدیاں پئیاں نے، الہی مولا دے ذکر دا صدقہ انہاں نو حیاتیاں لے ماتمی پتر عطا فرما۔ جڑے بے رزق اور قرضدار مومنین نے انہاں نو اٹھویں مولا دے خزانے جو رزق کثیر عطا فرما۔ آج جس مجلس عزاد جتنے شیعہ سنی احباب شریکون اور خصوصاً وہ لوگ جنہاں دعا دے ہاتھ میرے مولا دے ذکر چاہن، میرے اللہ انہاں سارے آواز سے دعائے انہاں نو بہت جلد زواری کربلا نصیب فرما، زواری شام زواری مشہد و کم نصیب فرما۔ ایام ازا چل رہے ہیں، میرے مولا دا ذکر ملک چ نہیں بلکہ دنیا دے جس کونے چ ہو رہے ہیں، میرا اللہ اس رات دا صدقہ ماتمیاں دی عزاداراں دی محافظت فرما۔ مجلس ازا ساڈے ملک جتھے ہو رہی ہے، انتظامیہ دے اداریاں دے جتنے لوگ، پنجاب پولیس پاک آرمی دے، میرا اللہ ذکر دا صدقہ عزت رزق بخت توفیقات وچ مزید اضافہ فرما۔ لکھاں کروڑاں دی کو دعا ساڈے پردے والے حقیقی وارث ولی العصر حجت دورہ امام زمن دا جل ظہور فرما۔ دعا مندی ساری قبولیت واسطے ایک باواز بلند صلوات تلاوت مجلس آزادی قبولیت امام زمان دی آمد و سلامتی واسطے اگر ہو سکے تو پچھلے بھی ملو اور بلند صلوات تلاوت فرما۔ اجازت ہے نوکری دا آغاز کریس۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔
अशरफिल والمرسلین بلند صلوات نعرہ تکبیر خالق اکبر دا نام بلند سارے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت جنہ دا امام علی یہ ہاتھ اونچا کرو اتنا ہاتھ اونچا کرو حضرت عباس سے علم نو سلام کرو جرت نال بولو نعرہ حیدری اجازت ہے فضائل دی نوکری دا آغاز کی قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب وچ سرکار ہور نال ہوگی پہلی سطر جڑی ہے وہ کریمی حسین تے پڑھ لے کہ لجپال کتنے علی اکبر دا بابا انہاں سوال کیتا سرکار ہور تے انہاں کہ بھئی سمجھ نہیں آ رہی کہ سرکار تو اڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں بنے عقیدہ بولے دوجے نو چھٹی ہے مصائب نہیں فضائل پڑھ رہے انہاں کیا کیوں انہاں کہا جی سرکار حسین تے ہاتھ رکھنا تے خون رک جاوے شبیر ارادہ کرنا تے خون رک جاوے میں شادی وال پڑھ رہا تو جڑے بندے اجے بھی این کر رہے ہو انہاں کیا حسین سوچ بھی دے بنا انہاں کیا ایک خون روکنا حسین ابن علی واسے کو وڈی گل نہیں امام علیہ السلام ہاتھ رکھنا خون رک جاوے ارادہ کرنا خون رک جاوے شبیر سوچ بھی دے بنا تے خون رک سکدا انہاں کیا کوئی دلیل ہے بھئی یہ خون روکن واسے شبیر سیدہ دا رومال کیوں بنیا تو سرکار ہور مسکرا کے فرمایا میں دس دینا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی حسنین بھائی بسم اللہ جی کیسر بھائی یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی سرکار ہور مسکرا کے فرمایا چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو اور باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی اچھا نعرہ امام علی ہوئے تھے ہاتھ اچھا رکھو جرت نال بولو حیدری مہربانی جناب بسم اللہ بسم اللہ میں پھر آکھ دینا انہاں کہ دسو تہاڈی پیشانی دا خون روکن واسطے حسین ابن علی سیدہ دا رومال کیوں بنیا تو سرکار ہور مسکرا کے فرمایا میں دس دینا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو اور باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی قصیدہ ایک پڑھی ہے جناب میں قصیدہ میرا دل میں پہلا بی بی دی عظمت دا پڑھا او دے بعد ایک قصیدہ حضرت عباس دا خطبہ پڑھنا ہے پھر ذکر مسائب بھران علی میرا وعدہ ہی وفا ہو گیا اللہ اس ویڑے نو تا قیامت آباد و شاد رکھے اللہ ہر رضادار نو کسی دا محتاج نہ کرے باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی ہو پڑھیے اسے بی بی دا قصیدہ جی خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ اچھا بولو حیدری دوجا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری بازو بلند کر کے بولو پنجواں نعرہ حیدری ہے فاطمہ خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ بولو خالق نے اس طرح سے بنائی ہے میں گل کر رہا تے دلیل میں دین لگا میں ممبر حسین تے کھڑا میں کسی دے کرنچ گل نہیں کر رہا میں مائک تے کر رہا بندے وعدے رو شیعہ اتنی عظمت ودھا دیتی ہے رسول خدا دی دی اور نہیں بھائی میں ممبر تے کھڑا اگر گل کیتی ہے تو میں دلیل دین لگا ایک باری کافیہ پھر دہراؤ خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ اگلی سطر عزت سیدہ سمجھ آوے میرے حق چ دعا کر دے آئے کرو سوال نجم سرادی اس بی بی دا مقام کتنا بلند ہے تو میں آکھ رہا خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ خالق نے اس طرح سے بنائی ہے
فاطمہ اللہ ہے ایک اس کی گواہی ہے فاطمہ. آئے جڑے سمجھ گئے تو ہاتھ بلند ہو گیا. اللہ ہے ایک اس کی گواہی ہے فاطمہ. اللہ ہے ایک اس کی گواہی ہے فاطمہ. بنائی ہے فاطمہ, گواہی ہے فاطمہ. ہن شادی وال بندہ کی دسے, سبق سنان والی گل ہے. ہر حوالے نال زرخیز دھرتی ہے, ذاکرین, عزادار, بانیان, ماتمی ایسے بیٹھے ہو. کوئی عالم ذاکر شاعر نہیں جس پڑھیا نہ ہوئے. جڑا بندہ اے جاندا ہے کہ اللہ جہان خلق کیتا اپنے سونے واسطے, رسول خدا واسطے, اس میری گل دا بڑے لطف لینا ہے تو میں پیادا. سارا جہاں رسول کی خاطر بنا, سارا جہاں رسول کی خاطر بنا, مگر سرور کی عمر بھر کی کمائی ہے فاطمہ. بسم اللہ بسم اللہ بسم اللہ. بابا ہاتھ سے اللہ کے صدا محتاج نہ ہوئے, ہاتھ اونچا کرو, بولو حیدری. سرور کی عمر بھر کی کمائی ہے فاطمہ, سرور کی عمر بھر کی کمائی ہے فاطمہ. جس شیر واسطے میں قصیدہ شروع کیتا ہے ماتمی نالی میری گل ہے, تو ماتمی تو ہی میں دعا لین لگا. کسے سوال کیتا ہو سکیا بھئی آل محمد دے گھر دے ہر فرد اس دنیا تے آن دا کوئی نہ کوئی مقصد آئی. ٹھیک ہے, دسو اس بی بی دا اس دنیا تے آن دا کی مقصد آئی. جتنا کو من سمجھ آیا ہو میں 70 تواڈے حوالے کر دینا. میرے حق کی دعا کر دے وے, خالق نے اس طرح سے بنائی ہے فاطمہ. اللہ ہے اس کی گواہی ہے فاطمہ. سرور کی عمر بھر کی کمائی ہے فاطمہ. انہاں کہ دسو اس بی بی دا اس دنیا تے آن دا مقصد کیا ہے؟ تے میں آکھیا شبیر چاہیے تھا خدا کو اسی لیے, شبیر چاہیے کوئی اسی لیے, عرش بری سے فرش پہ آئی ہے فاطمہ. اچھا بولے اچھا بولے اچھا بولے حیدری. یا اللہم صلی علی محمد و آل محمد. لو جی حکمہ دی تعمیل کر دے سرکار حضرت عباس پڑھ رہے. پڑھا قصیدہ جی. ایک جملہ پہلے پڑھ لئیے بلال کاظمی صاحب دا. آواز جتھے پہلے آئی ہو ٹھیک ہے, خراب کر رہے ہو. جتھے ٹھیک آئی اتھے پہلے رہنے. انہیں ایک جملہ جرت حضرت عباس سے پڑھے, اگر آنکھوں تے سنا دے. ایک باری بول کے دسو ایک چہرے تے کتنی اکھاں ہوندیاں؟ پچھلے ویکھ لو چوکھیاں تے نہیں بول, اتنا کو بولے کر. ایک چہرے تے اکھاں. بلال کاظمی صاحب انڈیا دے شاعر نے, انہاں آکھیا بھئی میدان کربلا وچ کم از کم جڑا لشکر لکھیا گیا نا 9 لاکھ دا. جرت پڑھ رہے ہیں حضرت عباس دی. جڑا بندہ ساڈے کولوں پوچھدا ہے بھئی عباس کون ہے, اس تو بڑے لفظ نہیں ہیں. میں علمین دے درمیان کھڑا ہے غازی دل میں. ایک چہرے تے اکھاں. کربلا دے میدان وچ لشکر ہے گھٹ تو گھٹ 9 لاکھ دا لشکر ہووے تے اکھاں ہو گئیاں 18 لاکھ. او فرما رہے ہیں کربلا دے میدان وچ جڑا 18 لاکھ اکھاں چوں نیندر کھو لوے اس نو حضرت عباس. اے حد سے اللہ کسی دا محتاج نہیں ہو سکتا. سارے بولے آخری بندے تک بولو حیدری. یا علی یا علی. کربلا دے میدان نے جڑا بادشاہ 18 لاکھ اکھاں چوں نیندر کھو لوے اس جلالے والے نو حضرت اے موضوع قصیدے دا 9 لاکھ دا لشکر حضرت عباس کے سامنے. او دے چو کچھ لوگ اگے ودے, انہاں میرے مولا تے سوال کیتا. انہاں کہ دسو فضیلت کتنی ہے, مقام کتنا ہے, مرتبہ کتنا ہے, عزت کتنی ہے؟ سرکار حضرت عباس بابی علی دے لہجے جڑا جواب دیتا ہے ہووے شادی والا لیندہ دل دے. پڑھیے قصیدہ جی. میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, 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 میں
की दुआ हूँ, मैं अब्बास हूँ सैयदा की दुआ, मैं लाले सैयदा की दुआ, मैं अब्बास हूँ सैयदा की दुआ। अली ने मुझे मुर्तजा कर दिया है। बड़े बड़े तकड़े होके बवे आए। मैं यकीनन तुहाडे तो दुआ लैन लगा हैदरी। मैं यकीनन सारा मुहर्रम सारा साल ही हुई तो जिक्र सुन दियो, मगर यकम मुहर्रम तो लेके आज 5 मुहर्रम हो गई, इतने दिन तुम फदाइल सुन दिया हो गए। मैं ये नहीं आता मैं 70 वड्डी पढ़ूंगा, मगर मैं खैरात बीबी पाक दी पढ़ूंगा और यकीनन हर चेहरे ते मुस्कुराहट आ गई, मेरे हक की दुआ हो जासी। गाजी फरमाया मैं अब्बास हूँ सैयदा की दुआ हूँ, अली ने मुझे मुर्तजा कर दिया है। एक बंदा भजिया उस हजरत अब्बास नूं आख्या वो सखे तेरा तारुफ आई और जेड़ा खैमे तेरा बादशाह है और जिदा नाम हुसैन है ओदी फजीलत दस ओदा मकाम दस। ते गाजी मुस्कुरा के आदे मैं अब्बास हूँ सैयदा की, अली ने मुझे मुर्तजा कर दी हो, अली ने मेरे मुर्तजा कर दिया। मेरा बादशाह है कि मट्टी को जिसने, मेरा बादशाह है कि मट्टी को जिसने कदम रखे के खाके शिफा कर दिया। हुण बोलो उच्चा नारा हैदरी। मेरा बादशाह है कि मट्टी को जिसने, ओ मेरा बादशाह है कि मट्टी को जिसने कदम रखे के खाके शिफा कर दिया। मैं फजाइल पढ़ रहा, मैं अजे भी वेख रहा शादी वाला ले आऊं, मेरी कोई पहली नौकरी नहीं हुण तक जाकरी तुहाडे सामने, मगर अजे भी कुछ लोग सिर्फ मेरे वेख ही रहे। मैं उन्हां वास्ते शेर बड़ी जल्दी पढ़ रहा। एक बंदे हजरत अब्बास नूं आख्या लखां दी फौज दे मुकाबिल इतना सारा लश्कर लेके आ गए हो, अपने घर दा तारुफ करवाओ, फजीलत कितनी है, मकाम कितने, ते खासियत दी आखे चक पा के पया देन। मेरे बाप को गर जहां मान जात कभी भी जहन्नुम खुदा ना बना। उचला रहा हैदरी, बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया। कदम रख के खाके शिफा कर दिया है, अली ने मुझे मुर्तजा कर दिया है। हुण बोलो कदम रख के खाके अली ने मुझे मुर्तजा कर दिया है। होनी लुत्फे होनी एक समय कितनी दुआ मिल दी है। उन्हें के गाजी तारुफ करवाते अब्बास पे दिन मेरे बाप को गए हो कभी भी जहन थोड़ी खुदा ना बना, जलेगा जहन्नुम में वो शख्स जिसने जले कौन में वो शख्स जिसने नमाजों से हैदर जुदा कर दिया। क्या बात है जनाब, क्या बात है जनाब। हैदरी कदम रख के खाके शिफा कर दिया है। बिस्मिल्लाह भाई। सरकार हजरत अब्बास बाबुल हवाइज मेरा बादशाह खुतबा दे रहे हैं। सरकार अब्बास के सामने एक बंदा आ गया, हो सके भाई थोड़ा जाते तुहाडे कोल लश्कर है, साडे कोल ते लखां दी फौज है। गाजिया दिन खामोश, हो सके तुसी तारुफ करवाया सी सुन रहे, गाजिया दिन चुप खामोश। हो सके वजह की है गाजिया दिन तू इतना लश्कर न वेख, हो सके फिर मैं क्या वेखा। उम्मल बनीन दलाल दी अखे चक पा के प्याद है, मातमी ना बोलिया तो दुख लग सी गाजी प्याद है। कभी ना भुला पाओगे विरद में जमाने में अकबर है शागिर्द में। जरा हाजिर है वो बोले दूजे नूं छुट्टी है, जरा हाजिर है वो जवाब देवे नारे दा हैदरी। मेहरबानी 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 ए म्यार है तुहाडा, मैं ए दी इंतजार कर रहा ही। नमाजों से हैदर जुदा कर दिया है, कदम रख के खाके शिफा कर दिया है, अली ने मुझे मुर्तदा कर दिया है। हुण लुत्फ लव्याए हजरत अब्बास दिन ए लश्कर थोड़ा न वेख, ए लश्कर थोड़ा न वेख। कभी ना भुला पाओगे मेरा ज़माने में अकबर है शागिर्द में, हो ज़माने में अकबर है शागिर्द में। मेरी आलिया ने यूं पाला है अकबर में। अब्बास आखिरन क्या
یوں بالا ہے اکبر کہ اکبر کو بھی مصطفیٰ کر دیا. شعر ایک اور پڑھیے جی. ایک باری ہلکے دا ماتمی ہاتھ شاوے ہلکے دا ماتمی تسی نہ بولے تو میں دکھ لگ سی. ایک بندے حضرت عباس نو آکھیا وہ سکیا جنگ دا قانون ہے, لڑن واسطے تیراں دی لوڑ, بلال بھائی ہتھیاراں دی لوڑ, تلواراں دی لوڑ, تسی اکلے ہو, تواڈے ہتھ وچ شے کوئی نہیں. غازی آدن اگر حسین بن علی من اجازت دیندے من ہتھیاراں دی ضرورت ہی نہیں. وہ سکیا وجہ کیا ہے تے غازی دے چہرے تے نظراں جما کے پیا دن من ویکھ میں چاہوں تو کربل میں محشر سجا نگاہوں کی ہیبت سے تم کو مٹا. قدم رکھ کے خاک شفا کر دیا ہے, علی نے مجھے مرتضی کر دیا ہے, نمازوں سے حیدر جدا کر دیا ہے, کہ اکبر کو بھی مصطفیٰ کر دیا ہے. انہاں کہ غازی تو پھر لڑدا کیوں نہیں؟ ام البنین دلال دے چہرے تے بابے علی دا جلال آیا تے غازی انہاں دے پاس سے ویکھ کے پیا دن میں چاہوں تو کربل نگاہوں کی ہے سے تم کو ہو, نگاہوں کی ہیبت سے تم کو مٹا. میں بولوں تو رک جائیں سانسیں تمہاری, کیوں نہ کہ پھر کیوں نہیں سنی تمہاری مجھے شاہ کربل نے روکا ہوا. بس بندیاں بڑا مارے علی دی اکھیاں نے. میں چونکہ قصیدہ پڑھ رہا اس تے میں تواڈیاں اکھاں وسدیاں ویکھ, اور جدا میں قصیدہ پڑھ رہا اس نا حضرت عباس دا تو میں گل سنا دینا اور تاری ہائے نکل جاسی. بزرگ آدھے بھئی کربلا دے میدان وچ بڑے ہی ماریا علی دی دھیاں تے پتراں, جس کدی کسے نو نہیں ماریا اس بھی انہاں نو بڑے ہی ماریا. اور شادی والا لے جدا ہاتھ کدی کسے تے نہیں اٹھیا او دا ہاتھ بھی انہاں تے اٹھیا, مگر شیعوں یاد رکھیا ہے ماریا ساریاں نو بڑا گیا, مگر دو ہستیاں نو کربلا چوکھا ماریا گیا. تو کتنی کو ہائے کر سکتا ہے مردہ سب تو زیادہ غازی عباس نو ماریا, اور مستورہ سب تو زیادہ علی حسین نو ماریا گیا. دلیل پوچھو بھئی کی وجہ ہے ماریا تو سارن بھیر گیا, مگر انہاں دونوں نو چوکھا کیوں ماریا گیا؟ اس وجہ تو ماریا گیا کہ حضرت عباس دا چہرہ علی نال مل رہا ہے. نہیں تسی سمجھے ہی نہیں میں کیا. اور زینب علیہ دا لہجہ مقتل پڑھ کے ویکھو, علماء تو پوچھو, روایات وچ ملدا ہے بھئی اج توڑی مقتل فیصلہ نہیں کر سکی بھئی حضرت عباس نو گھوڑے دی زین تے چوکھا ماریا یا کربلا دی زمین تے چوکھا. اور یہ جڑی تسی ہائے کر رہے ہو نا یہ دا بڑا اجر ہے. بزرگ آدھے بھئی یہ داجر سلا اس ویلے پتہ لگ سی بھئی جدو قبر ایک لاش اٹھ سی جدا سر نال نہ ہو سی, بغیر سر دے لاش اٹھی تے اس سکنا آرام نال پوچھو میریاں بھیڑاں. اعتراض سنے جے سوشل میڈیا ویکھے جے بندے بھئی شیعہ کلے نہیں رو رہے, وہ جی شیعہ پاگل ہو گئے. شیعہ دھیاں تے بھیڑاں مٹیاں تے او دھیاں بھیڑاں بندہ اوتھے ہی لے جاندا ہے جتھے نب دینا ہوئے. کیسر بھائی کیوں اسی دھیاں بھیڑاں نو نار اے جڑیاں میریاں ماواں بھیڑاں بیٹھیاں اللہ انہاں دے عزتاں پردے سلامت رکھے. میں سیدہ میں تین تجربہ کر کے پیادہ ویکھ لئی ڈیگر تو بعد تو کسے پردے دار نو آکھی بھائی فلاں کام میں تے چلو تین منع کر دے سی. تسی آکسو بھائی اوتھے فوتگی ہے میرا دوست فوت ہو گیا, آکسی بھائی نہیں میں نہیں جانا اے ہن رات ہونے والی ہے تے میں کل ہو اساں تے انہاں نو پتہ لگے نا فلاں جگہ تے زینب دے بھرا دے دکھ پڑے گا. وہ پھر نہ ویدیاں نہ دی رہا تھے نہ ویدیاں بارش ہے سر تے برکہ رکھ کے پردے چاہ کے بے کے بی بی دیا پھر آوانے. اور تو اعتراض کر رہے ہیں, اعتراض ساڑھے تے کر رہے ہیں. میرے دل دا درد ہے جڑا میں مصائب تو پہلے شاید میں نہ بیان کردہ, مگر چونکہ عزادار اتنے بیٹھے ہو تو میرا حق بڑھ دئی میں گل کرا. 9-10 محرم نو
بندے فیملیاں نو لے کے نا تے سیر و تفریح واسطے چلے گئے، کوئی مری جا کوئی سوات گیا، اسی مٹیاں تے بہ کے رسول دیاں تھیاں، پھر فتوے بھی ساڈے تے لگ گئے، اسی تو نہیں گئے، ساڈے لباس اج بھی ویکھ لے، اسی اج بھی مٹی تے بہ کے کنوں رو رہے ہیں، شیعہ کسے اپنے نو نہیں رو رہے، کدی کدی پوچھے ہی ساڈے کولو بھئی اسی کنوں رونے ہاں؟ اسی حسین ابن علی نو رو رہے ہیں، اسی رسول دے ویڑے نو رو رہے ہیں، اسی بی بی دے اجڑن تے رو رہے ہیں، اسی کسے اپنے نو نہیں رو رہے۔ میں رک گیا، بھائی امام دا ذاکر سید جلیس بھائی آ گئے، بس 8-10 منٹ دی نوکری دے بعد میں انہوں نے ممبر دینا، مگر تہاڈا دھیان رہے اوتھے جتھے میں گل کر رہا، اسی نہیں گئے پھرن ٹرن، اسی سارا سال رونے ہیں، شیعہ تا جمعی ہی رون واسطے۔ عزاداروں میری گل دی تائید کرے، ماں دی جھولی چو اسی پہلا قدم رکھیے، سن تھوڑی جی ہوش آوے تو سن ماں ہی دس دیے بھئی بندیاں حسین دیاں بہناں نو بھی بڑا ہی مارے، عزاداروں کلے حسین نو نہیں مارے، حسین ابن علی دیاں دھیاں نو ماریا، حسین ابن علی دیاں پترہ نو ماریا۔ کدی سوچے بھئی حسین علی اکبر جا پتر دتا کیوں ہے؟ پتر کنوں نہیں پیارے؟ علی اکبر جیسا بیٹا اگر شبیر کربلا چ دیتا ہے تو کدے واسطے؟ او دے دین واسطے۔ تواڈی ہائے پتہ نہیں نکلے نہ نکلے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، میں سیدہ میں بھری جوانی چ کلمہ پڑھے ہے، شادی والا لیا، میں 10 محرم نو بارات بھی ویکھی آ۔ تو کنوں تکلیف دے رہے ہیں؟ شیعہ نو؟ میں مجلس پڑھ کے نکلے صحیح، میں گڈیاں تے جلیس بھائی پھول لگے ویکھے، کنوں ماتمین تکلیف دے رہے ہو؟ معاشر والے دیہڑے ساڈے متھے نہ لگنا، اور جدہ امتی ہیں وہ دے متھے لگنے، رسول خدا دے متھے لگی تا دسی میں تیرا پتر 10 محرم میں جرموں بے خطا ماریا گیا تے میں خوشیاں کردہ رہی۔ شاید میں اگر یہ گلہ کردہ رہا تو میں ساری رات یہی مصائب یہی دس رہا ہوں، یہ نا پردے دارہ نو لے کے کیوں رو رہے ہیں؟ شادی والا لیا دھی بوئے تے ٹور جاوے تے بندے قتل بھول جان دین۔ سائی تسی رو بڑا سونا رہے ہو، تو اڈی ہائے بڑی سونی بلند ہو رہی ہے، تو میرا دل کر پیا میں جملہ پڑھا، دھی کدی کسے خالی نہ ٹوری، دھی نہیں ویکھی جاندی، بس شیعہ دیئے سنی دیئے وہابی دیئے دھیاں ساجی ہوئیں۔ میں کیوں یہ گل کیتی ہے؟ میں ایک جملے دے بعد ایک وین کر رہے ہیں، بھائی نو ممبر دے، دھی بوئے تے ٹر جاوے بندے خالی نہیں موڑ دے۔ اے ساڈے سرگود دے نا ایک واقعہ، اوتھے کوئی 2 گھراں دی دشمنی آئی، انہاں چوں ایک گھر دا نقصان ہویا، وہ جس 2-4 بندے مارے وہ بیرون ملک چلا گیا، نس گیا، وہ کوئی 16-17 سال رہے، تے بڑے عرصے بعد وہ واپس آیا، ہو سکے بھئی بھول گئے حسن، مگر جنہ دا نقصان ہوئے وہ بھول دے، وہ جنہ دا نقصان آئی انہوں نے کسے دس دیتا بھئی جس توڑے بندے مارے آئے وہ پھر ملک آ گئے۔ لو ہون ہائے کرے، میں مثال دے کے تن سمجھا دینا، وہ بندے وہ پیچھا کرن لگ پے، 5-7 دن مسلسل انہوں نے پیچھا کیتا، ایک دن انہوں نے وہ مل گیا، گڈی انہوں نے روکی، مارن لگے تے گڈی چو دھی لے آئے۔ جیڑا بندہ مجلس حسین اچ بیٹھے ہو دی ہائے نکل جاسی، جدہ ذہن اتھے نہیں ہو دی نہیں گل، جیڑا مجلس اچ بیٹھے دھی لتھی تو ساکھیا نہ مارو، میرے پیو نو نہ مارو، وہ نہ دسیا بھئی ایڈی دشمنی آئی تو نہ کہا بھئی جا آج تیرے نال دھیے تو کلہ ہو سے تو بدلہ لسائے، میں سر تے قرآن رکھ کے پیا دوں، ایس گلے رونے آ کربلا 4 قدمہ تے دھی آئی، اور جیڑی پیو دے قاتل نوا دی آئی نہ مارو، اندے چھوڑاوے نالے مارے گئے۔ مرحبا مرحبا، اتنی ہائے کرو بھئی نالا لگا بڑھ جاوے۔ بسم اللہ جی، بسم اللہ شہزاد بھائی، 4 قدمہ تے حسین ابن علی دی دھی تو قاتل دیا منتہ کر دی رہی، دسو بول کے دسو، شبیر دی دھی منت کی تھی، قاتل منی؟ اس نہیں منی، اور جدوں شمر ضربہ ماریاں تے دھی کول کھلوتی آئی، تے جدوں دھی ویکھیا بھئی ہن پیو نہیں بچدا، تے دھی گل اپنا پیو دے گل تے رکھیا، تے شمر کی تا اس خنجر سٹ کے حسین دی دھی دے ہاتھ کہتے پکڑے، تو بڑے ہی امیر جے ہن نہ ہے کرے، اس ایڈی زور دا تماچا ماریا، اوتھے آئیے جتھے غازی دی لاش آئی، تے لاش تے جھڑ کے آدھی ہے، اگے نہیں ڈسیا ہن پہ ڈس دیا، اٹھو چاچا میرا پیو گلا رہ گیا،
اور میرے پیو نو چھڑاون والا کوئی نہیں رہ گیا. اس گلے رو رہے ہیں دیاں رسول دیاں منتاں کردیاں رہیاں کسے نہیں منی کسے حیا نہیں کیتا. گلاں لمبی ہو جاسن میں دو وین کراں اس تالے بھائی نو ممبر دے صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہن تشالا وسے گھر حسین دا منگی یہ دعا ہاں میرا باہر مولا اے جتنے روندے پے انشاءاللہ اتنے تائیں موت نہ آوے جدو تائیں شام دا بازار نہ ویکھے کرو ہائے تواڈی ہائے نہیں تواڈی امین ہے بابا. میرے اللہ میری دوجی دعائے جے شام بلاوے حکلہ نہ بلاوے یا دینہ لوے یا بہنہ نال اور شادی والا لیاوت دھی یا بہن نار لا کے شام دے بازار چ گزرے اوتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں. صدقہ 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 اکھلیاں بھائی کر کے رونا لے عزادارو. بسم اللہ بسم اللہ بسم اللہ. میں تا نوکراں میں تا پڑھدا پیاں میں تا پڑھدا پیاں صبح شام رو کے یو منگی کر پڑھدا پیاں نویر مرا کے او ترے بہنا ٹور شام دے پاسے گئیاں او ہن سار پتران دے نیزیاں تے تھلے ماوا ٹر دیا. بسم اللہ بسم اللہ. مصائب میں پڑھ لیا کیسر بھائی اللہ تعالیٰ سر دا ماتم قبول فرماوے. ہاں سارے پتران دے نیزیاں تے تھلے ماما ٹر دیا. ایک واری میں دسو میں کی پڑھے ہاں سارے پتران دے نیزیاں تے تھلے نہیں جتنے بیٹھو بولے ہو تھلے ماما ٹر دیا رہیاں. جلیس بھائی میں کچھ 6 یا 7 مہینے پہلے سرپاک پڑھدا پیا اس شکوال میں بند شروع کیتا نا تے قضادار تو اڈیر کھڑا ہو گیا. او سکیا حسین دادا کے رک جا. میں کہ شاید میں غلط پڑھ بیٹھا. میں کہ سائیں حکم کہ میں پڑھے آئی سائیں میں پڑھے آئی ہن سار پتران دے نیزیاں تے تھلے ماما ٹردیاں رہیاں. آدھے انج نہ پڑھ زندگی گزر گئی ہے میں علی دیاں دھیاں دے برکن روندا پیا. ایک باری اونج پڑھ جے میرا دل ہے میں کیا کی میں پڑھا دے انج پڑھ. آدھا پیا نویر مرا کے اوترے بہنا ٹور شام دے پاسے گئیاں او ہن سار پتران دے نیزیاں تے تھلے لاشاں ٹر دیا. امیر آکھاں جڑا ہے نہیں کر سکیا امیر آکھاں جڑا ہے نہیں کر سکیا ہن سارے پتران دے نیزیاں تے تھلے لاشاں ٹر دیا. شیعہ میں بڑی اوکھی گل کرن لگا. آدھا پیا رات سار دی آ گئی او پیرات جڈا پیش کچہری تھیاں ہے کوئی ہائے کرن والا رے ہس دے قاتل پتران دے ماوا تر تر ڈہ دیا. اکبر دا قاتل دا انعام تھوڑا ہے میں انہوں ماریا ہے جنہوں 18 سال. مرحبا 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 عزادارو شاءاللہ کسے کا نوکراں ہاتھ نہ بنو میں تو آدھا نوکراں. آدھا پیا رات سار دی آ گئی او پیرات جڈا پیش کچہری تھیاں ہس دے قاتل پتران دے ماوا تر تر ڈہ دیا. اور کہیں ویلے اکبر دا قاتل آدھا میں انہوں ماریا ہے جنہوں 18 سال زینب برکے چپا. بس 2 منٹ اور لے رہے ہیں. بھرا مرا کے پتر مرا کے چھتری شہر عبور کر کے تو سہائے نہیں کی تھی. کس بی بی چھتری شہر گزرے جیڑی ماں دی قبر تے جاوے آ تے فضا دا سہارا لیندی ہے. اور شادی والا لیا اس بی بی دا پہلا قدم شام دے بازار چاہے لوگ شراب پی کے آدھے آئے جنہوں ٹرن دا وال نہیں آندھا ہوا باغی دی بہن. مر جانا لی گل ہے
عزاداروں ہائے علی نہیں مر جان علی گل نے میں چونکہ نا بزرگ چٹیاں داڑیاں نے انہوں دیاں اور وہ میں بار بار ہاتھ بن رہے ہیں میں ایک ہور بند پڑوں گا لیکن میں انہوں نے ویکھیا تو میں بزرگاں دا ایک بینڈ کروں گا او بزرگاں دین بجدوں بھرا دا سارا ہی سانگ تے بہن آئی ہے نا بدماشاں دی بھیڑ تے رش اتنا میری سین جھن پئیے اگلے لوگ راہ نہ دین دے پیچھے بھی رش آئی پھر ان ٹوریے جی میں حسین علی اکبر دی لاش سے آیا میری سین بہ کے بازار عبور کیتا میں لمبی نصر نہیں کیتی میں وینڈ کرن لگا ایدے بہن بدماش بہ کے ٹوری او دے بھرا دیاں اکھاں بند ہو گئیاں